دُر فٹے نوں، ایہنوں کہندے ایجوکیشن۔ ماں تیری اج وی ڈجکوٹ نوں ججکوٹ کہندی اے۔ All right, very nice, very nice. Understand, understand, understand. ایہہ مینوں پتہ تینوں کیوں پسند آ رہیا اے۔ کیوں؟ توں ایہنوں حبشی سمجھ رہی ایں۔ Never, never, this is مسلمان۔ میں حبشی آں؟ مسلمان۔ توں سری دیوی دا پوترا۔ او تیرا میرا زمین آسمان دا فرق، ایہہ کالا اے، ایہہ ہاف براؤن اے۔ Mind your language, okay? ایہہ منہ اے، ایہہ کسے کنجر دی کچھ اے۔ منہ تاں میرا اے، ایہدا بہت ماٹھا منہ اے، یقین۔ اسے کتے کی طرح بھونک۔ ایہہ کریم نال ٹھیک نہیں ہونا۔ ایہہ لتے رندا پھیرنا۔ ایہہ ٹھیک ہونا بے غیرتا۔ اوئے اچھا، اک منٹ، اک منٹ، اک منٹ۔ تینوں ایتھے بچی بچہ ہون والا بیٹھا رہنا اے۔ کی لکھ کی رہیا ایں ایتھے، کی تیرا چل رہیا اے؟ او حساب کتاب لینے آ لوکاں۔ سوٹ میرا سی کے دے، میں پریشان ہویا، تینوں پتہ ہی نہیں اے یار، میں گفٹ کرنا لیلو نوں۔ توں ایداں کرنا، توں کل آ جا۔ ہیں؟ کل آ جا۔ اگے مینوں توں ہفتے دا کہیا، کل آ جا، کل آ جا، کل آ جا، ایہہ زیادتی اے۔ مینوں یا سوٹ دے تے یا نیلو دے، اک ادھا شے۔ نیلو سالیا انج ای منگدا جیویں ماچس منگن ڈیا اے۔ تسی نیلو دیندے ای انج او جیویں ماچس دیندے او۔ او بھین آ ساڈی اوہ۔ کون بھین؟ اچھا۔ جا کم۔ یعنی کہ تسی بھین وی دیندے او؟ ہیں؟ تسی ایہناں دی، ایہہ صرف کپڑے نہیں دیندے، وچ عورت وی پا کے دے دیندے نے۔ او، کافی اچھا کاروبار اے ماشاءاللہ، بھین پیش کردے او۔ او نہیں، میں تے ہن آپ مجھے کچھ پڑھے لکھے لگتے ہیں۔ یہ اچھا لڑکا ہے یہ۔ ہاں، بہت اچھا ہے۔ یہ سجدی والا ہے۔ ہاں جی، ماں پیو تے جم کے بھاویں ایہنوں چھڈ گیا، لیکن ایہہ وے کہ ایہہ اعلیٰ آدمی۔ یقین کر، ایہنے ماشاءاللہ کنیاں پڑھیا، پچھو۔ ہاں، کیا ایجوکیشن آپ کی؟ ایہہ میرا خیال نال اللہ دی رحمت نال کالا علم کیتا اے۔ نہیں، نہیں۔ ایہنے میرا خیال اک واری کیتا اے، تن چار واری ایہدے اتے ہویا، یقین۔ ایہہ گل بڑاس نکلدی پئی منہ۔ نہیں، کتنا پڑھے تھے؟ بتانا نہیں چاہتا، لوگ پھر تعویذ دھاگا کرواتے ہیں۔ ہائے، اس کی معصومیت پہ میں قربان جاؤں۔ یہ پڑھنا نہیں۔ اصل دے وچ اک واری پہلے دن سکولے گیا اے۔ اچھا۔ ایہدی کسے نے نقل وی مار لئی تے اصل وی مار لئی۔ ایہہ تے ڈیمیج اے۔ چل کوئی نہیں۔ آئے! اوئے کتے۔ چیکاں، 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 جھوٹی، جھوٹی۔ تیری چیکاں والی کیہڑی گل آ نی؟ تمیز نال کیوں، کی گل؟ سس آ میں؟ تمیز۔ سس آ میری توں؟ تمیز نال۔ چلو آئیو، آئیو، دکان بند ہو گئی، چلو۔ ایہہ کت خانہ کرنا، میرے آفس آ جاؤ۔ فیر ہڈی دا حل ہوندا بھائی۔ تے ایہدے آفس نہیں آپاں جانا۔ ہاں۔ اوتھے منڈا بکری لواؤن ڈیا وا۔ ہیلو، باہر نکلنا، باہر ہو۔ پھڑ کے کڈھو۔ کی گل کی آ؟ گاہک آئی اے دے۔ او ڈوریمون، چپ کرے۔ ماشاءاللہ۔ تینوں جو کہیا سی گھر پکھا ٹھیک کرنا۔ جیویں میں تیرے کول کم سکھدا اے۔ تیرا کم کیہڑا سکھن والا؟ سدھا سدھا کلاچی پھڑنا، ایں کر دینا۔ کدھر آئی؟ آئی کدھر آ؟ پکھا ٹھیک کرانا سی تیرے کول، کپڑا سوانا سی، سیتے نے؟ تے توں ناپ تے دے کے نہیں گئی۔ انی رہیا جمعہ، ہفتہ، اتوار، سوموار، 4 دن ناپ لے۔ آ تے 4 دن بعد ناپ ودھ جاندا آ۔ لے، 4 دناں نہیں۔ بندہ مصروف ہووے سہی، ناپ تاں کتے دا پہنچا ہوندا۔ میں نیلو آں؟ اوئے، ایہدا اندازے نال سی دے۔ دیکھو گل۔ ایہدا اندازے نال وی سی دیں گا تے فٹ آ جانا۔ اوئے، گل سن میری۔ ہاں جی۔ پکھا کیوں نہیں صحیح کرن آیا؟ پکھا میں ایس کر کے نہیں صحیح ہونا۔ بکواس نہیں کرنی۔ بس کتے آہ وی فرق ماڑا جیہا کڈھ دیویں نا۔ بکواس نہیں کرنی۔ نہیں، پکھا تہاڈا صحیح کر دینے آں، پکھا کرنٹ ماردا وا۔ حرام دا ڈرامہ نہیں کر رہیا، وچوں ایہدی بھین نکلی آ۔ کوئی نہیں، گھر گھر تاں پھوڑے والیاں باہواں پھڑ پھڑ پاگل ہویا آ۔ مینوں نہیں ایہناں گندے کماں دا پتہ، میں تے بالغ ہونا اپریل توں بعد۔ اودوں ایہنے صحیح کلمے پڑھنے آ۔ اچھا۔ ایہہ تے بالغ جدوں ہونا وا ایہنے، ایہناں دے گھر بڑا اہتمام ہوندا بالغ ہون دا۔ اچھا، کی؟ ایہدیاں بھیناں ڈھولکی وجاؤندیاں۔ اچھا۔ اوہ گانا گاؤندیاں، دیساں دا بالغ میرے بابل دا بالغ، امبڑی تے دل میرا بالغ تے ویر میرا بالغ ہویا۔ ایویں بکواس کردا، الطاف باجوہ لکھدا ای ہن انج آ۔ تینوں پتہ۔ اچھا، او ڈوریمون، ناپ لے میرا، منٹ مار سوٹ سی۔ اوئے منڈے مجید۔ ہاں جی۔ آ ناپ لکھی یار۔ ایہدا ناپ لکھنا جے، ناپ۔ ہاں۔ ایہدی ایہہ بیگی اے لے تیری۔ تینوں میں گھر چھڈ کے آئی ساں، فیر پچھے کی لین آیا؟ عقل کر لیا کر۔ چنگی بھلی کنجراں دی گڈی جاندی، نس نس چڑھدے۔ اک ڈرامہ ویکھنا وے، اک بھین دی پھڈی، اک شرم۔ تے توں وی ماڑی جیہی سپیڈ مار لا، راہ چ بندہ نہ بیٹھے جی۔ اچھا چل۔ نالے کنجر کوئی قوم نہیں، کیفیت آ۔ ہاں، جو ایہہ فیل کردے نیں۔ ہاں جی۔ بانہہ کنی رکھنی اے؟ جنی تسیں لے سکو۔ ایہہ بانہہ بہت وڈی آ بھائی جان، تہاڈے دل نوں ہتھ پے جانا وا۔ پوری نہ لکھو، ہاف بازو کر لو، جیہدے نال تہانوں ساہ آؤندا رہوے۔ جیہڑا ڈھڈ چ نظر ای نہیں آنی بانہہ تے۔ پوری بانہہ نہیں میریا، دندل پا دینی تینوں۔ چلو۔ اوئے کاکا، 11 لکھ۔ بانہہ 11؟ ہاں۔ ادھی لکھی آ۔ او 11 یار لکھ۔ اچھا، 11 بانہہ وا۔ ہاں۔ ایہو۔ ہاں جی۔ ہاں جی۔ موڈھے۔ موڈھے۔ ایہہ کنے؟ 16۔ موڈھے 16۔ چلو۔ تے ہاں۔ کل اوئے! آ دسو، ایہہ شوکش کنا لکھنا؟ بکواس کردا کتیا، دکانداری آ۔ شرم کر، شرم کر۔ کڈھ دے فرق تے، آہ وی کڈھ دے۔ شرم کر۔ کردا اے۔ ہاں۔ ایتھے کر لینی آں۔ نہیں، تیری باجی آ۔ چلو۔ اوہ وے، اوہ جان نوں تیار آ، بھرا نہیں مندا۔ بھرا نے تے کنجراں دے، کڈھ دو۔ گھیرا کنے کو بندہ؟ لکھ 42۔ اوئے، اینا تے گھیرا سیگا ای نہیں۔ فیصل آباد آئی، ایڈا ہو جانا اے۔ ہاں۔ او جا کم کر۔ گھیرا لکھا، توں ویہڑا لکھاؤن ڈیا۔ چلو۔ اچھا۔ نیکسٹ، نیکسٹ۔ تے مڑا تھلوں نپ۔ نیل۔ ہاں جی۔ نیل ملوکڑی لکھیں۔ چل کوئی نہیں، اوہنے کیہڑا پہلی واری لکھنی اے، چل۔ تے جدوں نیل ملوکڑی لکھ لو نا، تاں مڑ کے میرے جمیل ملوکڑ دی وی لینی۔ ایہناں دے دروازیاں تے لکھیا، گھر دے دروازیاں تے، چسکا پوائنٹ۔ اور ایہدا جداں دا منہ، ایہناں دے گھر دے اگے لکھیا سستا پوائنٹ۔ ساڈی رحم دل فیملی آ۔ آ لکھیں۔ آپ، آپ، آپ۔ لو یار، صوفہ۔ بیک اچائی۔ آ کنا، صوفہ سیٹ کنا جی؟ گھر لے جا، بچے چھالاں مارن گے۔ ایہی تاں میں چاہنا، بچے ضرور مارن، بس سیانے مارن۔ بچیاں دی چھال دا تہانوں کی پتہ لگنا، سیانا۔ کل آ کے سوٹ لے جانا تسیں۔ بلکہ کل نہ، تسیں ہن آئے او، لے کے جائیو۔ 19 ہو گئے جے۔ کنی ہو گئی؟ 19؟ ہاں۔ اوئے ہوئے۔ ودھ گئی۔ کداں ہو گئی آ؟ اجے تینوں 2 دن ہوئے آئی نوں۔ اوہ تاں جدوں ملتانوں تری، اودوں تاں 16 سی۔ اس طرح میرا گھر خراب ہو جائے گا۔ گل پتہ کی ہیگی آ؟ او توں دس کے آیا کر سالیا، ایں لگدا جیویں ملٹی پول اترن ڈیا۔ ایہہ لے ذرا دھیان رکھنا، میں ڈیرے ہویا واں۔ اوئے ایہدا دھیان آپ، او توں شاپر پھڑ کے ساری نال ای لے جا۔ گل ایہہ ہیگی آ۔ او کی آ؟ او گل کی آ؟ او کی ہویا؟ کس واسطے آیا واں؟ بھائی جان۔ ہاں جی۔ چھڈ، چھڈ۔ او نکھتیا، بول تے سہی۔ ایہدے اینوں کر ذرا۔ ہیلو۔ ایہدے غور نال نین نقشی ویکھو، جیویں آرام نہیں کر رہے۔ ایہدی سگی بھین ایہنوں ملن نہیں آؤندی۔ کیوں؟ اوہ کہندی، "ایہہ فائدہ کی اے، ساڈا بھرا ساڈے سدھے منہ گل ای نہیں کردا۔" ایداں دا بندہ مریض نوں لے کے ڈاکٹر تے جاوے، ڈاکٹر مریض نوں چھڈ کے ایہنوں ٹیکا لاندا، پتہ نہیں کنی تکلیف چ آ۔ اچھا، ڈاکٹر ہجے ٹیکا لاؤن واسطے آوے نا، تے ایہدا منہ دیکھ کے کہندا، "اوئے، تینوں ٹیکا لگ گیا؟" بندے نچ پھسی ہووے، ایداں دا منہ بندا۔ بندہ ایہناں دے گھر وڑیا ہووے تے انج دا منہ بن جاندا۔ یا غور نال دیکھنا، بندہ اگ دے کول بیٹھا ہووے۔ اچھا، ایداں دا بندہ چونک چ کھڑا ہووے نا، تے بندہ ایہنوں دیکھ کے پرے نوں ہو جاندا، کھرے تھکن لگا۔ او بھائی۔ اوئے ہاں۔ ایہہ فوتگی والے گھر چلے جاؤ، سارے مہمان چھڈ کے بندہ ایداں دے بندے دا افسوس کرنا پیندا۔ کیوں؟ پتہ نہیں مرن والے دا کوئی لگدا اے۔ اور مرن والا بندہ سپیشل کہہ کے مردا کہ یار میرا منجا پھڑ کے توں نہیں رونا، توں میرے مرے دی اکھ کھول دینی۔ یا ایداں دا بندہ شیمپو لے کے باتھ روم جاوے، جدوں کترا پترا تک پہنچدا، اودوں ایداں دا منہ بندا اے۔ سوہنیا چن گجرا، بناں گی تیری رن گجرا۔ رن نئیں نالے۔ ایہہ بدتمیزی کر رہیا اے۔ ہے کون اے؟ ساڈا رن جانے سرگودھا کنے کلومیٹر آ؟ فیر بکواس کر رہیا اے۔ اوہ ساڈے رن نوں ٹھنڈ پائی۔ آؤندی ہوئے گی، سانوں کی؟ تینوں تمیز نئیں؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ میں تہاڈا اینا بے تابی نال انتظار کر رہیا سی، تہاڈا سامان سارا اوکے اے۔ ایہدا سالا دوہتا ہوندا۔ بے تابی نال میں۔ پکھا صحیح ہون لئی دتا اے اوہنوں میں۔ ایہہ آپ صحیح نئیں ہویا، پکھا ایہنے کی کرنا؟ تیرے کول تیری بڈھی the number ہے نئیں گا؟ اوہنوں پچھ تاں ذرا وی صحیح ہویا کہ نئیں ہویا۔ تہاڈا انرجی سیور تے پکھا جیہڑا بالکل مکمل میں صحیح کر دتا وا۔ پکھا بالکل ٹھیک کرنا اے، پکھا کرنٹ ماردا اے تے ایہدی لائٹ پوری نئیں۔ ایہدی لائٹ گرم اے؟ اتار کے لاؤ کہیں سے۔ ہاں، ایہہ اک دو واری تے گرم لگنا تہانوں۔ پتہ کی، ایہنوں نواں نواں تیار کیتا نا میں، اس کر کے۔ یہ پیئر میں ہے کہ سنگل ہے؟ سنگل ای اے جی، سنگل ای ہوندا وا، بہت ہوندا وا۔ اچھا۔ ایہہ تہانوں میں ہنے لا کے چیک کرا دینا وا۔ چلو۔ ایہہ طبیعت تاں نئیں خراب ہوندی جدوں ایداں لگدا انرجی سیور؟ میری طبیعت کیوں خراب ہونی اے؟ انرجی سیور وی، پکھا وی تہاڈا صحیح، پکھا کرنٹ کنا کو ماردا وا؟ بہت ہیوی۔ ایہہ آئے گئے نوں ماردا کہ تہانوں وی ماردا وا؟ مینوں کرنٹ ماردا، آئے گئے نوں تاں کجھ کہندا ای نئیں۔ اچھا، ایہدا مطلب کسے چنگے بندے نوں دتا پکھا۔ ہاں، میں کہندی آئے گئے نوں کرنٹ مارے، مینوں نئیں۔ اچھا، آئے گئے نوں کرنٹ پاؤنا چاہندے آ۔ اک ہور پرابلم اے۔ جی۔ ایہہ نا مینوں ہوا نئیں دیندا، نال دے نوں ہوا دیندا اے۔ تسیں نالے پکھا اوتھے ہوا جاندی ای نئیں جتھے توں پہنچاؤنی چاہندی ایں۔ کی مطلب؟ اوتھے تے ایداں ہوندا وی لنگھن نوں تے کوئی ہوا جگہ ای نئیں۔ اوہ آہ بندہ اپنا کم کرے جاں ہوا دے بلے اندر بھیجے؟ ایہہ ویکھ رہیا؟ نال دے ایہہ درزی جیہڑا نا، ایہدا میں نک توڑ دینا اے۔ ایہہ نالے خراب درزی اے۔ زمانے دا گدھا، بغیر مشین توں کپڑے سی جان ڈیا۔ بغیر۔ پتہ نئیں لیوی نال جوڑ جوڑ دین ڈیا۔ اوہ درزی خانہ اندر اے۔ اوہ درزی خانہ نئیں، ایہہ کنجر خانہ وا۔ یہ دیکھو نا، کٹ کتنا لمبا رکھ دیتا ہے۔ ایہہ تے تہاڈا تاں کٹ کجھ وی نئیں۔ آہ ایہدی بڈھی دی قمیض آ جیہڑی آ۔ آہ دیکھو اگے کڈا وڈا کٹ آ، مینوں لگدا کم والی قمیض آ۔ کم والی قمیض آ، سالیا دنیا پائی پھردی آ وے۔ اوئے اوہ تے گھڑم والی آ، کم والی آ۔ ایہہ کم والی کیویں؟ ایہہ کم والی اوہ پا کے قمیض بہہ جاندی آ۔ اچھا۔ جدوں کوئی آ جاوے نا اتوں، فیر کہندی، "ہاں جی، ہاں جی، کی ہویا، کی ہویا، کی ہویا؟" اچھا۔ ہاں، جدوں بندے پرے ہوندے، دیہاڑی لا لیندی آ۔ انج کر کے دیہاڑی لاندی اے؟ ہاں، انج کر کے، انج تاں دیہاڑی لا لیندی۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے، اوہ وی واہ واہ۔ یہی تو میں کہہ رہی ہاں، ایہنے کیوں رکھیا اے؟ ایہہ صحیح نئیں سیتا؟ نئیں، صحیح نئیں سیتا۔ لاہ ذرا، میں ہنے سیتا، لاہ ذرا۔ او لاہ، سینا مار دیواں۔ مینوں کہندا ایتھے ای لاہ۔ لاہ دے، لاہ دے، کوئی ایتھے لاہ دے، سماں ٹکٹ مہنگی ہووے، ایدھر لیا۔ ایہہ ایداں ٹکٹ مہنگی ہوندی، ماما، اپنی بیگم نوں ایداں ای بہا کے رکشے چ بہہ جایا کر۔ میں تے دیکھیں ماما، سواریاں لمک لمک آؤنیاں، لمک لمک آؤنیاں۔ بھاوا، 2 کو منٹ چڑھا لا، 2 کو منٹ چڑھا۔ میں تے کہندی بس بھا جی، میں پیر رکھن تے لہہ جانا بس۔ میری طبیعت خراب۔ نئیں، ایہہ کی؟ ایہہ کی؟ آہ ایہہ قمیض صحیح آ؟ نئیں، ایہہ قمیض وی نئیں۔ توں دوویں چیزاں ای خراب کر دینا اے۔ آہ تے قمیض وی خراب تے شلوار وی۔ آہ لاہ دے، ٹھیک کر دیواں۔ وے۔ اوئے، اگوں اے کر لویں۔ ایہہ بڑا بے غیرت بندہ، جدوں وی زنانی ایہدے کول کوئی آؤندی آ نا تے فٹافٹ اپنے وال۔ یار، ایہہ کی اے؟ ایہہ عورت نوں دیکھ کے نا وال اپنے چ۔ آپ ایسے کرتے ہیں؟ ہاں جی، فیر اگے منہ کر دیندا۔ کی مطلب اے؟ نئیں، توں جان کے رکھیا اے، جان کے۔ او جان کے نئیں، ایہہ فیشن آ۔ ایہہ تیری بھین دی قمیض سی، اینا چیر پا تا ای؟ اوئے ہوئے، جے بھین دی ہوندی، اوہدا تاں گلا ایں سی، ایں۔ کس طرح؟ اوہ تے سر دا چیر نئیں نظر آؤندا جنا اوہدا چیر نظر آؤندا۔ بزرگ سی، عمر 70 سال سی۔ 70 سال سی تے فریش ایں سی، ایں۔ ایڈی فریش نئیں سی۔ اچھا، توں ایداں کر، ناپ دے جا۔ ناپ تسیں دے جاؤ، امانت، تسیں یقین کرو، اولاد نیک ہووے نا تے ماں پیو دی قبر ایداں دی صاف ستھری رکھدی۔ نئیں، ویسے ایہہ ہے، ایہہ کیہڑا سٹائل؟ ایہہ مشین چ آ گیا سی سویرے۔ ایہہ ہجے تینوں آ ایہدا ای پتہ آ۔ کی؟ اک سٹائل ہور آ۔ اوہ کیہڑا جی؟ نہیں، ایہہ، ہائے وے، کڈے چپ چپ کر، کتھوں دے وال لوائے؟ ایہناں نوں شیمپو اصل لگا آ۔ ہاں۔ ایہدے وال لائے، ایہدے تاں وال لوائے سیگے۔ اچھا۔ ایہنے وال لوائے تے ایہدا نک وگی جاوے۔ اچھا۔ اوہ بعد چ پتا لگا وال تھلے والے حصے تے لا لئے۔ آ جا ایدھر پت، اج وڈی آمد ہو رہی اے۔ تیرا نک وگدا اے؟ اج وڈی آمد آ۔ عینک لا لا، عینک لا لا۔ میری گل سنو، تسی انج کرو، پہلے ایہناں کول پکھا لے دیو، فیر تسی سائز لوو۔ اوئے پکھا دے اوئے۔ ایہہ پکھا تسی اس طرح کرو، لجانا کداں وا؟ ہیں؟ چیک کروا دواں؟ ایہہ تسی گھر جا کے لا کے آؤ گے، تسی چیک کراؤ۔ میں ہنے تہاڈے گھر لا کے آؤنا تے تسی ایتھے کھلوو، میرا انتظار کرنا، میں گھر لا۔ چیک تے کراؤ، صحیح اے؟ چیک بالکل صحیح اے، مکمل صحیح اے۔ ہاں۔ آ میں ہن سوئچ لاؤن لگا، ایہنوں ہتھ آپ لاؤنا وا۔ ہاں، ٹھیک اے۔ آپ ہتھ لاؤنا وا، پتا کی گل آ؟ مینوں کرنٹ پے گیا، فیر کون ذمہ دار اے؟ تہاڈا پکھا کہ ساڈا؟ صحیح تے توں کیتا نا، توں چیک کرا، صحیح کیتا۔ ایہدا مطلب صحیح جیہنے کرنا تے مرے اوہ۔ نہیں تے توں صحیح کیتا، توں چیک کرا۔ اوئے، شڑول۔ بڑیل کہہ رہے، شڑول کتھوں؟ ایہہ شڑول ایداں دے ہوندے، ایہہ ایداں دے ہوندے شڑول۔ ایہناں شڑولاں چ پھردا رہیا توں۔ ہاں۔ پاگل بیوقوف اے، توں شڑول دیکھیا ای نہیں۔ تیرے توں شڑول لکے کوئی؟ میں تینوں اپنا شڑول دکھاواں، تیرا دل کرنا اتے جراب چڑھا دواں۔ میرے سر تے جراب تے میں تیرے منہ توں ای اندازہ لایا اے بئی ایتھے اینے وٹ آ تے اوہدا کی حال ہونا۔ میں تے کہنی آں تسی لڑو نہ، جاؤ جا کے۔ ہاں، چل چیک کرا۔ آؤ، ادھر آؤ، ادھر آئیں پلیز۔ آپ کو پنکھے کو ہاتھ آپ نے خود لگانا۔ میں نے نہیں لگانا ہاتھ، تم چیک کراؤ۔ کیوں، پتا کی گل، میں تاں ہن صحیح کر دتا، ہن اینا کی ہوندا میرے کول، بہتا نہیں ہوندا۔ میں تاں اینوں پتا، ہتھ لاؤ۔ میرے تار نوں ہتھ لائیں، میرے تار نوں ہتھ لائیں۔ اوئے کھوتی دیا، ایتھے تڑفی جاندا، مہر سوئچ چک دے۔ او بھائی، او چپ۔ او ساڈا وی اک ادھا جھٹکا لواؤ، جیدا آ۔ وے۔ او جیدا آ۔ ایڈا مین سوئچ چکدے۔ او چک تے دਵੇ، اوہنوں پتا نہیں لگدا کہ سوئچ اے کہ بٹن اے۔ جذباتی ہو گئی اے، کیہڑے موڈھیاں تے لے کے بیٹھے؟ ہاں۔ او موڈھیاں تے۔ جنی سالی اے سردی پین ڈئی سی، ایہہ وی نہیں سی لبھدا۔ اوئے موڈھیاں تے ضرور رکھنا، اوہ تے رکشے والے نوں 60 روپے تے بڑا سوہنا پچھے رکھ دیندا۔ ہن تاں بڈھی نہ منے، اوہ وی کہہ دیندے آ، جدوں دا عمران خان آیا، اودوں دی ایہہ مننی نہیں تینوں ہر گل۔ میرے گھر جا کے پکھا لا کے آ۔ میں تہاڈے گھر پکھا لا کے آؤنا۔ ہاں۔ محترمہ، ایدھروں وی کوئی سودا لے لو۔ ایہہ تاں سودا لین والا نہیں اے۔ ایہہ تہاڈے واسطے رکھیا سپیشل منہ۔ ایہہ مچھر تے چنگا سگوں ایہدا تہاڈی کرو۔ پھٹے منہ تیرا۔ تسی ڈرامے والے ہو، تہانوں ایہہ کی کہندے آ، تہانوں تاں چاہیدے بالے۔ ایہہ کون آ؟ ایہہ مستری مزدور نیں، ایہناں کولوں ای کم لوو ہن۔ او مستری دیکھ۔ اوئے، تینوں کہیا سی بندہ لے کے آئیں، توں رکشہ ای لے کے آ گیا۔ میں رکشے تسی اگے ہووو سعد رفیق صاحب۔ او اصل چ میں نا رکشے چ آہ بندہ لے کے آیا واں۔ مستری اوئے، ایتھے پہلے وی کوئی چنگا مستری ہو کے گیا، دیکھ کیویں ودھا کے لینٹر پایا۔ او پانی بہتا لگا آ، پھل گیا کم۔ ایدھر لینٹر ودھا کے پایا، اودھر کسے دی نینہہ بیٹھی، پتا نہیں۔ آ مستری سریا وی لچک والا پایا ای آ۔ ایہدے تھلے پلر لگنا 13 دا۔ ایہہ 12 دا کھانا۔ توں تھلے سر لا، میں اتوں پلین کر دیندا۔ او اکو جیہا ہو جائے گا۔ مستری سر توں لا، تیرا سر لاؤن والا وا۔ بلے، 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 مستری بڑا چڑھا کیتا، بڑا چڑھا کیتا۔ میں کہیا، ایہدے نال کی کردے او؟ ایہدے نال؟ ہاں۔ ایہدے نال میں اوہ کردا واں جیہڑا تہاڈے نال نہیں ہونا۔ ایہہ جنا مرضی مار لاں، پدھرا ہونا ای نہیں۔ جی، میں لواں گی تہاڈا انٹرویو۔ ساڈا تاں تینوں پورا ای نہیں آؤنا۔ نالے نالے مستری دا دوپٹہ وا۔ تینوں کداں پتا وا؟ کل گوہ تے کھلوتا پلستر کرن ڈیا سی، میں تھلوں کنڈ چ مصالحہ پا کے تاں ماریا۔ اتے بالکل پاٹے دے وچ لگا نا جا کے، جدوں سکیا تے اودوں مستری نوں پتا لگیا کہ میرے سیمنٹ لگا۔ میں کراں گی تہانوں چیک۔ ہیں؟ چیک کراں گی تہانوں میں۔ چلو آ جاؤ، دیکھ لیندے۔ اوئے۔ اوئے، کی گل آ تینوں؟ اوہنے چیک کرنا تے ایہہ کیہڑی گل آ؟ نکھتی دیا، میں عربی آں بئی اوتھے کھلوتے کہندا چیک کر لے۔ مستری، او تیرے چیک کرن توں پہلے ٹھہر جا، مینوں پہلے پانی لا لین دے۔ اوئے۔ ہیلو۔ مستری کوری کندھ آ، پانی لگنا بہت آ ایہنوں۔ اوئے جی، او مستری۔ پانی لا لین دے مینوں، پانی لا لین دے، پلستر کھلو جو، ایداں کھلونا نئیں۔ او یار، گل تاں ہو لین دے ہجے۔ پانی لاؤنا تے پیپ نال نئیں لاؤنا۔ ہاں، کاہدے نال لاؤنا؟ آہ پچھوں بالٹی نال لاؤنا۔ تے اوہ جیہڑیاں ٹینکیاں بھر کے رکھیاں، اوہناں دا کی کرنا؟ میں کہیا جی، تہانوں تے میرے نوکر نے، اوئے، ہتھ نہ لائیں۔ ہتھ کی، سڑی آ توں؟ تینوں تمیز ہے نئیں؟ بی بی ہوری نیں تینوں کہیا ہتھ نئیں لاؤنا تے نئیں لاؤنا۔ نئیں ہتھ لاؤنا۔ مالکا گھر دی، تسیں کیہڑے لوک، تمیز نئیں ہے تینوں؟ ایدھر ہتھ لاؤن دا کی فائدہ؟ ہتھ نئیں لاؤندے، ہاں جی۔ ایدھر ایہہ کی پلگ لاؤن لگ پئے آ؟ مستری، پہلے مینوں پانی لا لین دے، کاہلا نہ پیا کر، مڑ کے دیہاڑی گل پوائیں گا۔ ایدھر ہتھ لاؤن دے، ایہدے ہتھ لاؤن دا کی فائدہ؟ اودھر ہتھ لا، کوئی شے ہتھ چ تاں آوے۔ پانی نکل۔ میں تہانوں دیواں گی روز دا 2 لکھ روپیہ۔ اوئے، توں روز دا 2 لکھ دین ڈئی آ؟ 5000 چ گل ہوئی اے۔ اوہ توں پرے چل۔ نئیں ویرے۔ پرے چل۔ ہوئی اے 5000۔ نکھتی جیہا، 1 لکھ تے پتا نئیں کنے دی دیہاڑی پاؤن ڈیا، ویکھ تاں سہی۔ ہیں؟ بی بی جی، سمجھو میں تہاڈا ہی فائدہ کرن ڈیا۔ ایہہ روز دا 2 لکھ ای نئیں دینا؟ دسو کھل کے۔ ہتھ پرے کر سالیا۔ جو ڈائریکٹر نے کہیا نا، اوہ بھین پیش کرو۔ ڈائریکٹر نے کہیا سی وی کڑی من جاوے تے چھبڑ گلا وی کر لے۔ اوئے۔ مستری، توں صرف چھبڑ کرنا، گلا میں کرنا وا۔ میرے ہتھ دے گلے تے پلستر کھلوندا وا اوہدا۔ ایہہ جاہل ہون گے، ایہہ جاہل ہون گے۔ اچھا، تسیں کنا، 2 لکھ دا؟ 2 لکھ روپیہ روز دا، 1 کروڑ روپیہ اک مہینے بعد دیواں گی۔ تسیں کنے دیندے ہو جی روز دے پیسے؟ مینوں بندہ ہی نئیں چاہیدا۔ تہانوں نئیں چاہیدا؟ نئیں، اوہنوں چاہیدا۔ اوہنوں کی ڈبل چاہیدا، سنگل چاہیدا؟ ویاہ کرنا اے اوہنے۔ اوہنوں آہ بندہ لے دیو، 800 دیہاڑی والا، 1500 والا۔ آہ وارے دا لبھن ڈیا وا۔ ایہنوں 24 گھنٹے لگا وی رہنا، جیہڑا مرضی کم کرائی جاؤ۔ ایہناں نوں بندہ نئیں چاہیدا۔ ہاں۔ بی بی ہوراں نوں چاہیدا۔ اچھا، اوہناں نوں چاہیدا۔ ایہناں نوں چاہیدا۔ میری ایہہ صرف اک شرط اے کہ اگر میرے ڈیڈی آن تے تسیں میرے کلوز ہونا اے۔ اگر جے نئیں تے میں کلوز مطلب ایداں کر کے نال ہونا، ایداں کر کے۔ ایداں ہی۔ مستری، پانی لا لین دے، پانی لا لین دے مستری، پانی۔ چل، پانی آ لین دے، فیر آ لین۔ پانی آ تے لین دے، فیر لا لویں۔ پانی نئیں آؤنا، پانی نئیں آؤنا۔ ایہہ خشک ہوئے پانی تیرے۔ نئیں تے۔ اچھا۔ 10 فٹ میرے کولوں پچھے رہنا اے۔ اچھا، تے جے ابا آ جاوے؟ تھوڑا جیہا ٹچ کر سکدے ہو۔ پائے گی۔ اینا کُ۔ اینا کُ۔ ہتھ کڈھ لے سالیا۔ غلط اے۔ کانڈی نوں ہتھ پا۔ اے اج آخری ڈرامے رہے آ۔ سانوں وی ایہی کوئی بچدا، حرام دیا۔ ایہہ کیوں نئیں گل سمجھدا؟ ایدھروں تے پیسے، ایدھروں تے ماڑا موٹا کجھ بچن ڈیا، ایہہ تے مینوں لگدا سر چڑھ جانا۔